اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک دن بیٹھیاں اپنے صحابہ دے سامنے 4 بنی اسرائیلیاں دے آبداں دا تذکرہ کیتا۔ کائنات دے سردار نبی نے فرمایا بنی اسرائیل دے اندر اللہ دے 4 بندے ایسے گزرے نے جنہاں نے 80 سال تک اک چپکن دے برابر بھی اللہ پاک دی نافرمانی نہیں کیتی، 80 سال عبادتاں چی گزار دیتے نے، 80 سال تک اللہ دی ذرہ بھی نافرمانی نہیں کیتی۔ صحابہ بڑے پریشان ہو گئے، سونے نبیا اونا دیاں تے عمرہ ہی بڑیاں وڈیاں سن، 100 سال 200 سال 500 سال، بھئی سپیکر بند ہی رہن دیا جو اذان کریں، 500 سال تک، بلکہ اللہ پاک نے کئیاں نو ہزار سال تک عمرہ تا فرمائی سی۔ میرے نبی صحابہ چ بیٹھے نے، صحابہ پریشان بیٹھے نے، سونے اس کام کولوں اس مقام کولوں اسی رہ گئے نا، اسمان تو جبریل آ گئے، آ کے کہندے نے سونے نبیا تواڈے صحابہ کیویں پریشان بیٹھے نے؟ اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جبریل اس گلوں صحابہ پریشان نے، بنی اسرائیل حضرت زکریا علیہ السلام، حضرت حزقیل علیہ السلام، حضرت یوشع بن نون، حضرت عزیر علیہ السلام غالباً انہاں چوہاں نے 80 سال تک اللہ پاک دیاں عبادتاں کیتیاں نے، اک چپکن دے برابر بھی اللہ پاک دی نافرمانی نہیں کیتی۔ میرے صحابہ اس واسطے پریشان نے، اسی اس مقام تو پیچھے رہ گئے۔ اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرما دیتا، فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ اللہ پاک فرماندے نے محبوباں انہاں نو کہو پریشان نہ ہون، انہاں دی 80 سال دی بندگی ایک پاسے، انہاں دیاں 80 سال دیاں نمازاں ایک پاسے، انہاں دے 80 سالاں چ جڑے روزے آئے نے ایک پاسے، انہاں دی تہجد ایک پاسے۔ محبوباں میں تیری امت نو ایک رات دے دتی ہے، جڑا بندہ اس رات جا کے باتاں کرے گا میں انہاں نو 80 سال نالوں بھی ود کے ثواب دے چھڈاں گا۔ اور تہاڈی ویرو رات 80 سالاں نالوں بہتر ہے، جڑا بندہ اس رات جاگ کے اللہ پاک دیاں عبادتاں کردا ہے، نفل پڑھدا ہے، قرآن پڑھدا ہے، اللہ پاک 80 سالاں نالوں بھی زیادہ ثواب دے دیندے نے۔ وہ رات ہے کدوں؟ غور کری دوستا، میرے تیرے پیرو مرشد نے رمضان دے پہلے 10 دن اعتکاف کیتا، پھر میرے نبی نے آخری 10، پھر میرے نبی نے درمیان والے 10 دن اعتکاف کیتا، پھر میرے نبی نے آخری 10 دن اعتکاف کیتا۔ آپ فرماندے نے میرے صحابیوں آخری 10 دناں دے اندر یعنی کہ آخری 10 راتاں دے اندر وہ رات تلاش کرو۔ اللہ اکبر، اللہ پاک نے اپنے محبوب نو دس دیتا، سونیا او فلانی رات جے، او فلانی رات جے۔ آپ فرماندے نے میرے صحابیوں مینوں میرے اللہ نے دس دیتا سی او فلانی رات، تے میرے نبی صحابہ نو دسن واسطے نکلے نا، میرے صحابہ او فلانی رات لیلۃ القدر دی عزت والی رات، او فلانی رات میرے نبی باہر تشریف لے آئے نا، تے ویکھیا 2 صحابہ جھگڑدے پے سن، انہاں دا آپس دے اندر جھگڑا ہو رہا سی، انہاں دی صلح کراندیاں میرے اللہ نے اپنے محبوب دے دل وچوں رات ہی کڈ لئی۔ پتہ کیوں رات کڈی؟ اللہ نو پتا سی جے میں اور رات دس دیتی نا تے مسلماناں نے اسے رات ہی جاگ کے بات کرنی ہے، تے میں چاہنا میرے بندے روز جاگ کے باتاں کرن، میرا قرآن پڑھن، میرے کو معافیاں منگن، میں آسماناں تے ویکھ کے انہاں نو خوش ہو جاواں۔ انج آپ نے فرمایا ہے اینو پچھلی راتاں چ تلاش کرو۔ اعتکاف بہن دا مقصد ہے جڑا بندہ
ਇਤਕਾਫ ਬੈਂਦਾ ਉਹਨੂੰ ਰਾਤ ਲੱਭ ਜਾਂਦੀ ਹੈ। ਵੈਸੇ ਵੀ ਜਿਹੜਾ ਜਾਗ ਕੇ ਇਬਾਦਤਾਂ ਕਰਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨੂੰ ਰਾਤ عطا ਫਰਮਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਔਰ ਦੋਸਤੋ ਉਹ ਰਾਤ ਜਾਗ ਕੇ ਇਨਸਾਨ ਇਬਾਦਤ करे, कुरान पढ़े, नफल पढ़े, नेकी कर रहा होवे, अल्लाह पाक जिंदगी दे सारे गुनाह माफ फरमा देंदे ने। माफी चाहते हो ना, फिर वो रात लभो, वो आखिरी 10 दिनों में रात जे, और रात बड़ी कीमती। अल्लाह पाक ने 7 आसमानां दे उत्ते बार्डर ते एक बेरी बनाई है जिदा नाम सिदरातुल मुंतहा है। इस बेरी दे उत्ते अल्लाह दी जन्नत है, ओ दे उत्ते अल्लाह दा अर्श है। गौर करी ना दोस्ता, इस दरवेश फकीर दी बात गौर नाल सुनी ना। दूर दूर तो चल के आया है, जुमा पढ़ लिया है, गौर नाल सुनी। अल्लाह पाक ने 7 आसमानां दे उत्ते बार्डर ते एक बेरी बनाई है जिदा नाम सिदरातुल मुंतहा है। इस बेरी दे उत्ते जन्नत है, जन्नत दे उत्ते खुदा दा अर्श है। अल्लाह अकबर अल्लाह। इस बेरी ची अल्लाह पाक ने जिब्रील वास्ते रहन दी जगह बनाई है। इस बेरी ते बेशुमार फरिश्ते अल्लाह पाक ने बिठाए ने जिदा अंत शुमार ही कोई नहीं ना। जिस दिन लैलातुल कदर हुंदी है, ये इज्जत वाली रात, ये शब कदर जिस दिन हुंदी है, अल्लाह अकबर अल्लाह। इस रात दिन गुरूब होंदियां नाल ही अल्लाह पाक जिब्रील नू फरमांदे ने, जिब्रील आ जेड़े फरिश्ते सिदरातुल मुंतहा ते ने, ये सारे जमीन ते लै जाओ, जमीन ते लै जाना। इधरों दिन गुरूब होया, इधरों जिब्रील आ गया ना। बाद कहंदे ने जिब्रील दे हाथ में झंडा हुंदा है जेड़ा काबातुल्लाह ते आके नस्ब कर देंदे ने। एक झंडा बैतुल मुकद्दस ते नस्ब कर देंदे ने, एक मस्जिद नबी ते हजरत जिब्रील जमीन ते आ जांदे ने, मलाइका भी नाल आंदे ने, बेशुमार फरिश्ते भी जमीन ते नाज़िल हुंदे ने। ये फरिश्ते आके की करदे ने, गौर करी दोस्ता, कायनात दे सरदार नबी फरमांदे ने, ये फरिश्ते हर उस बंदे नाल जिब्रील आके मुसाफा करदा है जेड़ा बंदा जाग रहा हुंदा है, अल्लाह दा कुरान पढ़ रहा हुंदा है, जेड़ा बंदा जाग के अल्लाह दी इबादत करदा है, ये जिब्रील आके ओदे नाल मुसाफा कर लैंदा है, ओदे हाथ विच हाथ दे दिंदा है। सहाबा कहंदे ने सोनिया एदी निशानी की है? आप फरमांदे ने जदों जिब्रील आके हाथ विच हाथ पांदा है, एदे जिस्म ते एदे जिस्म ते जनाब कपकी तारी हो जांदी है, एदे रोंगटे खड़े हो जांदे ने, एदियां अखां विचों आंसू बहने शुरू हो जांदे ने। उत्तों आवाज आंदी है, ऐ मेरे बंदे हुण जेड़ी चीज मंगेगा ओह ही दे देंगा, तेरी जिंदगी दे सारे गुनाह भी माफ फरमा देंगा। कईयां घरां च जिब्रील नहीं जांदा, कईयां घरां च रहमत दे फरिश्ते भी नहीं जांदे। ओ केड़े केड़े घर ने सुन लै वीरा, जिधर जिब्रील रहमत दा फरिश्ता लैके नहीं जांदा, जिधर जिब्रील भी नहीं जांदा। अल्लाह अकबर अल्लाह। ओ केड़े केड़े घर ने, ओ किसे गिरजे च जिब्रील नहीं जांदा, गिरजे ने ना जिब्रील नहीं जांदा, मंदिर च जिब्रील नहीं जांदा, बुतखाने च जिब्रील नहीं जांदा, आतिश कदे च जिब्रील नहीं जांदा। और मेरे वीर जेड़े घर नशई बंदा है उधर जिब्रील नहीं जांदा। और नशइयां कर जिब्रील ने की लैन जाना? ते जिधर भंग पई होवे, हेरोइन पई होवे, नशे वालियां चीज़ां पईयां होण, उधर भी जिब्रील नहीं जांदा। जिधर वाजे गाजे पैण उधर भी जिब्रील नहीं जांदा। जिधर जिब्रील ने गया रब दी रहमत कित्थों आनी? दुआ करो अल्लाह इन्हां चीज़ां कोलों महफूज फरमा लै। सुबह हो जाती है, सुबह हो जाती है, जिब्रील आवाज देंदे ने, फरिश्तियां नूं कहंदे ने आ जाओ वापस चलिए,
واپس چلے جاندے نے، جبریل بھی جا رہے نے، فرشتے بھی واپس جا رہے نے، رش ایدا اینا ہے، سورج دیاں کرنا مدم پہ جاندیاں نے۔ اللہ اکبر اللہ، جڑے بندے اس رات جا کے باتاں کر رہے ہوندے نے انہاں دیاں خواہشاں پوریاں ہو جاندیاں نے، انہاں دے گناہ معاف ہو جاندے نے۔ ویرا غور کرن والی گل اے وے، اس رات نو اللہ پاک نے اینا مقام کیوں دیتا ہے، اے نشان اللہ پاک نے اس رات نو کیوں دیتی ہے؟ اللہ پاک دا قرآن پیا دسدا ہے، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، اس واسطے یہ نشان دیتا ہے کہ اس رات اللہ پاک نے اپنا قرآن اپنے محبوب تے نازل فرما دیتا سی۔ لوح محفوظ وچوں نا آسمان دنیا تے ایک جگہ جدا نام ہے بیت العزت، عزت والی جگہ، اللہ نے لوح محفوظ وچوں اکو واری سارا قرآن نازل فرما کے نا بیت العزت پہلے آسمان تک نازل فرما دیتا، پھر اگاں جویں جویں لوڑاں پیندیاں گئیاں اوویں اوویں قرآن اتردا گیا۔ کنا قرآن آیا، کنیاں سورتاں آئیاں، کنیاں ایتاں آئیاں، اج غور نال سن لیں، میں بڑی محنت دے نال تیرے واسطے لب کے لے آیا ہوں۔ اللہ پاک نے اپنے محبوب تے 114 سورتاں نازل فرمائیاں، اللہ پاک نے اپنے محبوب تے 30 پارے نازل فرمائے، اللہ پاک نے اپنے محبوب تے 6666 ایتاں نازل فرمائیاں۔ اللہ پاک نے اپنے محبوب تے قرآن دے الف سن لو کنے نے، 52 سن لو، تا سن لو۔ اللہ نے قرآن پاک دے اندر 48,992 دفعہ الف لیا ہے، اور اللہ پاک نے 12,228 دفعہ با لیا ہے۔ اللہ پاک نے تا 24,000 یعنی کہ 2,404 دفعہ تا آئیے، سا 3,105 دفعہ آئیے، جیم 4,232 دفعہ آئیے، ہا جڑی ہے 4,120 دفعہ آئیے، خا 2,105 دفعہ آئیے، دال اللہ پاک نے 5,973 ورا نازل کیتی ہے، زال اللہ پاک نے 4,729 ورا نازل کیتی ہے، را اللہ پاک نے 13,240 وار نازل کیتی ہے، اللہ نے زام 3,880 دفعہ 580 دفعہ نازل کیتی ہے، سین اللہ پاک نے 5,976 دفعہ، شین اللہ پاک نے 2,115 دفعہ، سواد جناب 20,083 دفعہ، زواد 682 دفعہ، توا اللہ پاک نے اے اپنے محبوب تے 1,307 دفعہ، اور اللہ پاک نے زوام 772 دفعہ، این اللہ پاک نے 9,274 دفعہ، غین اللہ پاک نے 9,211 دفعہ، فا اللہ تعالیٰ نے 4,418 دفعہ، کاف اللہ پاک نے 6,612 دفعہ، اللہ پاک نے دوسرا کاف 10,628 دفعہ، لام اللہ پاک نے 33,520 دفعہ، میم اللہ پاک نے 36,515 دفعہ، اور نون اللہ پاک نے 44,190 دفعہ، واو اللہ نے 35,899، ہا اللہ پاک نے 16,070 دفعہ، یا اللہ نے 45,909 دفعہ اپنے محبوب تے انہیں کلمات نازل فرمائے نے، انہیں اللہ پاک نے حروف نازل فرمائے نے، انہیں الفاظ انہیں حرف نے قرآن پاک دے تے ایک ایک حرف دیاں نیکیاں کنیاں نے، اللہ شیگو پوری دی عمر چ برکت فرمائے گی۔ آ بڑی پیاری بات لکھی، کہندے نے پہلا میرے مصطفیٰ دی تعریف کی تھی جنہیں قرآن نازل ہویا ہے۔ قرآن دی شان تے ہے یہ نا، اور صاحب قرآن دی بھی بڑی شان ہی، واوانی سیو سونا، واوانی واوا سیو سونا عربی رسول نیم،
جنوں دربارے خاص قربے حضور نی ناز ادائیں جس دیاں ہویاں مقبول نی سبنا تھی جس دی سبنا تھی اللہ جس دی شان بنائیے اے چٹھی آسمانوں احمد سرور نو آئیے ایو جے احمد جیڑا مکے وچ آیا اے ایو جے احمد جیڑا مکے وچ آیا دے باپ عبداللہ مائی آمنا جایا جے جس دی رسالت سارا جگ سوایا جے بتاں نے کلمہ پڑھیا دتی گواہی اے چٹھی آسمانوں احمد سرور نو آئی اے چٹھی آسمانی جس دا نام قرآن جی ہاتھ جبریل جیڑا اے چٹھی آسمانی جس دا نام قرآن جی کلن والا اے دا رب رحمان جی ہاتھ جبریل جیڑا چٹھی رسان جی لوہے محفوظ وچوں بھیجی الہیہ ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں کیوں جی رانجا پڑھیا ایک حرف دیاں کنیاں نیکیاں مل دیاں نے تے سسی پنو پڑھیا کنیاں مل دیاں نے اور دنیا دی کوئی ایسی کتاب نہیں جدا ایک حرف پڑھو 10 نیکیاں مل اللہ ذل جلال دی قسمیں اے واحد قرآن اللہ دی کتاب ہے ایک حرف پڑھو تے نیکیاں 10 مل لگی یہ تو ماہ رمضان چنے نا یہ تو ماہ رمضان تو اگے پچھے نے نا ماہ رمضان چ کنیاں ملن گیاں ایک حرف دیاں 70 آپ دیکھو اسی پڑھنے ہیں بسم اللہ الرحمن الرحیم پڑھو گا تسی سارے جنے ماشاءاللہ ویکھو جس تک نظر پیاری مجمع ہی نظر آ رہا ہے دعا کرو اللہ نظر بد کو محفوظ فرما لے پر میرے بھراواں کسر کوئی نہیں چھڈی کوئی آندا ہے تے بمب رکھیا جائے گا میں نے لوگ کری ٹیلی فون کرن پوچھن جی سانو اطلاع ملی نہ جا جے بمب رکھیا جائے گا کوئی آندا ہے عمرے تے کیا چلا ہے کوئی آندا ہے جناب اج دے استاد نے آنا سی لہذا انہیں جمعہ نہیں پڑھانا اطلاعاں نے پر اللہ پاک دی نظر کرم ہونی چاہیے دیکھو جتوں تک نظراں جا رہی ہیں مجمع ہی مجمع ہے اللہ جڑے بزرگ دوست میریاں بہناں یہ جمعہ پڑھ لیا ہے سبنا دانا قبول فرما لے اللہ تو پہ بیٹھے نے تو قبراں ایئر کنڈیشن بنا دے گی اللہ اور بسم اللہ تسی پڑھی ہے نا لو میں تو آپ ہی دس دینا بسم اللہ الرحمن الرحیم دے 19 حرف نے کنے حرف نے 19 حرف نے یہ پڑھنی تو پیندی ہے نا روٹی کھان لگے ہاں پانی پین لگے ہاں دودھ پین لگے ہاں چائے پین لگے ہاں ہر کام کر لگے ہاں پڑھنی پیندی ہے نا تے حکا پین لگے ہاں بھی پڑھنی پیندی ہے نا کئی میرے پرا حکا چھڑ کے پھر پین لگ پیا پتہ نہیں چسکا کی ہو جائے ہے اللہ کے نری بیماری اے دے 19 حرف ماہ رمضان تو اگے پیچھے پڑھو نبی پاک دے فرمان دے مطابق 190 نیکیاں مل گیاں روزیاں چ کلی بسم اللہ پڑھو گے بسم اللہ الرحمن الرحیم کلی جڑا بندہ پڑھے گا کائنات دے سردار نبی دے فرمان دے مطابق اللہ پاک کلی بسم اللہ دیاں 1318 نیکیاں عطا فرمان گے کلی بسم اللہ دیاں 1318 نیکیاں ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں نالے ویکھ کے نے کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی ہے چٹھی آسمانوں احمد سرور نو آئی ہے او کیڑے حرف نے الف تے لام میم حرف اے 3 نے صبح تے شام پڑھ دے صاحب یقین نے آکھیا سانو کملی والڑے امین نے نیکیاں 30 دفتر لکھدا الہیہ چٹھی آسمانوں احمد سرور نو آئی
کلی بسم اللہ دیاں انیاں نیکیاں جڑا بندہ سپارہ پڑھدا ہے انہوں کنیاں نیکیاں ملن گیاں جڑا 2 سپارے پڑھدا ہے انہوں کنیاں نیکیاں ملن گیاں 10 سپاریاں تک اجازت ہے 10 سپاریاں تک جے اللہ تینوں رات نو موقع دے تہجد پڑھن دا رات نو اٹھ کے قرآن پڑھ لیا کرنا ویرا رات نو تہجد پاویں 10 سپارے پڑھ لیا کر حضرت امام بخاری رحمت اللہ علیہ حضرت امام بخاری رحمت اللہ علیہ روزانہ تہجد دی نماز 10 سپارے ختم کیتا کرتے سن 10 سپارے روز دے ساڑھے تے کاری کو قرآن دی تلاوت لمبی کر دینا تے بندے کسا جاندے نے جی اس مسیتے قرات لمبی ہوندی دوجی مسیتے چڑھنے امام بخاری رحمت اللہ علیہ تہجد دے اندر روزانہ 10 سپارے پڑھ دے سی ماں نے بخاری جمعہ سی کو معمولی بات ہے اللہ گورنمنٹ کہنے لگی بخاری تیرے ملک تیرے واسطے ساڑھے ملک کے جگہ کوئی نہیں نکل جا میرے ملک وچوں امام بخاری رحمت اللہ علیہ دوسرے ملک جا رہے ہیں بارڈر تے پہنچے نا وہ بھی آندے نے تواڈے لئی ساڑھے ملک وچ بھی جگہ کوئی نہیں واہ امام بخاری آسماناں والے منہ کر کے کہندے نے اللہ بخاری لی زمین تے جگہ کوئی نہیں زمین تے تھلے جگہ دے دے اسے رات امام بخاری رحمت اللہ علیہ اللہ کو لے چلے گئے ایک محدث نو خواب آئی دیکھ دیں کائنات دے سردار نبی جنت دے گیٹ وچ کھڑے نے جنت دے دروازے تے کھڑے نے اے محدثاں دا سونے اج کسے دی انتظار ہے جنت دے دروازے تے کھڑو رہ جن آپ فرماندے نے ہاں ایک ساڈا مرید بخاری ہے محمد بن اسماعیل او فوت ہویا میں اودی انتظار کر رہا ہاں تو رات نو سپارہ ہی پڑھ لیا کر زبانی نہیں ہو آندا تے قرآن تے ویکھ کے پڑھ لیا کر نماز بھی بندہ نا قرآن تے ویکھ کے پڑھ سکتا ہے پڑھ لیا کر اوے لذت ہی وکری آ جائے اس ملنگ دی گل سن لیں سید میر لکھ دے نے اور لوگوں آگے آسائیں مستانہ جے اپنے آپ نے مخاطب کر کے اور لوگوں آ گیا سائیں مستانہ دیکھ دل دکھیا حال ویرانہ دیکھ اپنے دل دی پڑھاس پہ کر دیں اور لوگوں آ گیا سائیں مستانہ جے دل دکھیا حال ویرانہ جے پر بول اس دے لکمانہ جے سن پیڑ پوے فرزانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو اگے بڑی پیاری گل کیتی ہے غور کریں دوستان کہندے نے او اس ساری دنیا رولی اس ساری دنیا رولیے کسے سنی نہ اس دی بولیے ان تو دگے کیتی چولیے تکی میرے ہاتھ پھیلانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو اگلی گل سن لے او واہ واہ لذتی رات کھلونے دی کیویں کھلونے دی ٹی وی تے وی سی آر دے سامنے کھلونے دی نہیں چوریاں ڈاکے مارن دی لذت کوئی نہیں ہو یاریاں لان دی لذت کوئی نہیں ہو او واہ لذتی رات کھلونے دی اوے ہاتھ بن کے قیدی ہونے دی آئی لذت ادھی رات دا ویلا ہوئے تو اپنا دل لے کے دل دی تسلی دے نال مسلے تے کھڑا ہوویں اللہ اکبر اللہ تے قرآن دا دل پڑھ رہے ہوویں قرآن دا دل کیڑا ہے جگاں دے پیر فرماندے نے لوگو قرآن دا دل یاسین ہے امام ترمذی رحمت اللہ علیہ جامع ترمذی چ ایک غریب روایت نقل کردے نے فرماندے نے جڑا بندہ ایک وار یاسین پڑھ لیندا ہے اللہ 10 سپاریاں جنہ ثواب دے دیندا ہے پڑھ لیا کر رات نو اور تو ساری زندگی ٹولے لاندہ رہے ہو ساری زندگی کنجریاں پھینکدا رہے ہو اور پاپیاں رمضان چی رب نال گلاں کر لے ساڈے کولوں پوچھ کے ویکھ رات دی قیام اندر کی لذت ہے جنہاں نو اللہ نے توفیق دتی ہے انہاں کولوں پوچھ کے ویکھ
اور واہ واہ لذتی رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، اور ڈگ سجدے عاجز رونے دی، واہ واہ صدقے سیس جھکانے نو، ربا دے دیدار دیوانے نو، کت خیر ملنگ مستانے نو، اور واہ واہ لذتی رات قیام اندر، واہ واہ لذتی رات قیام اندر، واہ واہ کٹنی پاک کلام اندر، نشے واہ واہ نیم اس جام اندر، ساکی دیکھ پیاس بجانے نو، ربا دے دیدار دیوانے نو۔ اگلی گل ذرا دھیان نال سن لی، اٹھ اٹھ ہو اسوار مسلے دا، پر قسمت والوں مسلح ملتا ہے، اٹھ ہو اسوار مسلے دا، او تینو فلکی رب لے چلے دا۔ آ جاؤ نا، وہ آدھا میں عرش چھڑ کے آیا بیٹھا پہلے اسمان تے، تو آپ منجی نہیں چڑھنا، اے اٹھ ہو اسوار مسلے دا، اٹھ ہو اسوار مسلے دا، تینو فلکی رب لے چلے دا، اوے اگوں ملن فرشتے کلے دا، راؤ ملن فرشتے کلے دا، او جی آئے ہوئی کیسنے آنے نو، ربا دے دیدار دیوانے نو، کات خیر ملنگ مستانے نو، او ایسے جوگی نے نیت نیتے ہونا نہیں، کوئی نہیں ہو پتہ زندگی دا کیڑے موڑ تے مک جانی ہے، کوئی نہیں ہو پتہ زندگی کدوں مک جانی ہے، اگلا جمعہ بھی پڑھنا نصیب ہونا ہے کہ نہیں، عصر بھی پڑھنی نصیب ہونی کہ نہیں، گھر جان دا بھی موقع ملنا ہے کہ نہیں، اور ایسے جوگی نے نت نت آنا نہیں، تیری گلی وچ ناد وجونا نہیں، تجھ سننا اساں سنونا نہیں، اور ویرا زندگی دا پتہ کوئی نہیں ہو، قرآن نال پیار پالا ہے، اللہ دی قسمیں جنہاں نے قرآن نال پیار پایا ہے ایتھے بھی کامیاب نے، اگلے جہان بھی کامیاب نے، قبراں بھی منور نے انہاں دیاں جنہاں نے قرآن نال پیار پایا ہے، ایتھے بھی عزتاں نے تے قیامت نوں بھی عزتاں ہون گیاں۔ دعا کرو اللہ قرآن نال پیار نصیب فرمائے، اور قرآن پڑھیا مسئلے حل ہوندے نے، قرآن پڑھیا جا بخاری شریف پڑھ کے دیکھ لے، مسلم پڑھ کے دیکھ لے، صحابہ گئے ایک پنڈ رات پی گئی، پنڈ والوں کہندے رات رکھ لو، انہاں آخیا نہیں ساڈا رواج نہیں رات رکھن دا، اللہ اکبر، اللہ پر رات کو رکھے بھی کیویں؟ مینوں ایک دوست نے گل سنائی، روزیاں چ نا اڈے تے دو ایک آدمی تے ایک عورت کھڑے، سردی سی تے میں انہاں نوں گھر لے گیا تے انہاں نوں نواں بسترا کڈ کے دتا، بانگاں ویلے پرونے بھی غائب تے بسترا بھی، کو رات کیویں کسے نے رکھی؟ دعا کرو اللہ ساڑھے پاکستان دے حال تے رحم فرمائے۔ میرے بھائی یہ کہنے لگے رات نہیں اثر رکھنا، اچھا چلو ٹھیک، اوتھے پرا نا ڈیرا لا دیتا، پرا جنگل چ، جی میں اساں جنگل چ ڈیرا لایا ہے نا، انشاءاللہ کس دن نو بہار آ جائے گی، ویسے بہار تے آئی پی، اٹاں دی کیڑی لوڑ ہے، بندیاں نال بہار ہوندی، اللہ نے بندے انہیں ہی کال دیتے نے، ساڈے کول انتظام ہی نہیں ہوندا، اللہ دیکھو نا تمبو تھلے وچھان لی لیاندے نے، اتنے تمبو لان لی لاندے، کناتاں لیاندے پھر بھی تھوڑ جاندے، اللہ میرے ویراں دا آنا قبول فرمائے۔ جنگل چ رات گزارن لی ٹھہر گئے، ادھی رات دا ویلا یا رات تھوڑی جی گئی ہے، اللہ دی قدرت ایسی ہوئی، اس پنڈ دے نمبردار نو سپ لڑ گیا، اے مرن لگ پیا، اے نہ اپنے ماندریاں کولوں دم کروائے پر آرام کوئی نہیں پیا آندا، اے پنڈ دا نمبردار کہندا ہے، پنڈ دا ناظم کہندا ہے پتہ کرو او نہ قافلے والیاں چوں کوئی دم کر لیندا ہوئے، اے قافلے والیاں کو لے گئے، صحابہ کو لے گئے، کہندے نے ساڈے چودھری نو سپ لڑ گیا ہے، تواڈے چ کوئی بندہ دم کر لیندا ہے؟ ایک صحابی کہندا ہے ہاں میں دم کر لینا واں، اے کہندا ہے، اے کہندے نے چلو پھر چل کے دم کرو، صحابی اگو کہندا ہے مفتی کر دیاں، ادوں رات تا رکھیا نہیں جے ہن مفتی دم کرواندے جے، کیوں جی ہن کو مولوی آکھے نا بھی مفتی کروانے کہ پیسے نال، اگلے کفر دا فتویٰ لا دینا ہے۔
इसे आबियां दा मुफ्ती करां, ये कहंदे ने नहीं नहीं मुफ्ती नहीं करवाना, ये बुखारी मुस्लिम दी हदीस है ते सही हदीस है, मुत्तफिक अलैह हदीस है। सहाबी कहंदा ये कहंदे ने दम करो, जिद्दां कहोगे कर लांगे। मेरे पाक नबी दे सहाबी ने पढ़ के दम कीता ना ते मेरे मालिक ने शफावां दे दित्तियां। शफा ते उन्हें देनी है ना, आंदे ना कूंज दा वस कर लावना, मी अल्लाह सच्चे ने पावना। साडा वास्ते अल्लाह के फरियाद करनी है ना, शफा ते मालिक दे हाथ विच, ओ देवे ना देवे, मन लवे ओदी मेहरबानी, ना मन्ने तां भी मेहरबानी। ओ दिल करे पैगंबर दी ना मन्ने, दिल करे पैगंबर दी ना मन्ने, चिट्टा कोरा जवाब सुना देना है। जदों मनन ते आवे ते फजल करके गुनहगार दी आस पुचा देना है। किते पुत्र दे मुंह नू कोई तरसदा है, तू बेटियां चाह देना है। दुआ करो जिन्हां कोल बेटे नहीं अल्लाह बेटियां देवे, या अल्लाह जिन्हां नू धीआं दित्तियां पुत्र भी दे दे। अल्लाह बरखुरदार परवेश किन्ना उन्होंने मेरे नाल प्यार, सुबह की अजान वेले भी घरों सद के लिया। हुण जुम्मे तो पहला भी टैलीफोन किया, हजरत तुसीं कदों जाना है, मैं तुहाडे नाल जाना है। अल्लाह तू नेक बेटा अता फरमा दे। हाजी मंजूर साहब कदी सद के लिया ने, कदी बरखुरदार परवेज, ये प्यार दियां बातां ने ना। साडे हाजी इसहाक साहब, भाई इब्राहिम साहब, भाई मकबूल और दीगर साथी, साडे डॉक्टर असलम साहब और जिन्हां कोले मौला बेटियां ही बेटियां ने, रब्बा तू बेटा भी अता फरमा दे। सारे आमीन को इंशाअल्लाह अल्लाह जरूर कबूल फरमाए। अल्लाह जिन्हां कोले बेटियां ने रब्बा बेटे भी दे, पर मर्जी ओदी है ना। और कोई पुत्र दे मुंह नू तरसदा है, तू बेटियां चाह देना है। किते बेटी दा चाह कोई रखदा है, तू मुंडियां दी मेड़ पा देना है। किते पुत दियां नाले माल दौलत फजल करम दा मी वरा देना है। किते पुत ना दियां ना माल दौलत, सारी उम्र ही इदां लगा देना है। मौला तेरी तारीफ ते मुकनी नहीं, मैं अपनी गल ही मुका देना। दम कीता सहाबी ने, बंदा बच गया। हाँ भाई हुण की लेना दम दा, दिल ते हथ रख के सुनिया जे। और बड़े लोग गिले करते ने, अब मैं जुमा बह के इसे करके पढ़ा रहा, तबीयत खराब है, लोगों दी गल्लां सुन सुन के दुआ करो अल्लाह उन्हां मेरे वीरां नूं हदायत दे देवे। कोई ना कोई ऐसा नवा शोशा छड्डणगे सुन के हैरान रह जाए। या अल्लाह मुसलमान ने, अल्लाह हाजी नमाजी ने, अल्लाह इन्हां दी दाड़ियां की आंदियां ने, अल्लाह ये गल्लां किहो जिहियां करदे ने, अल्लाह इन्हां नूं हदायत अता फरमाए। वैसे तो जुमा खलो के पढ़ाना चाहिए, पर तबीयत नहीं साथ देंदी, दुआ करो अल्लाह सेहत अता फरमाए। मेरे भाई सहाबी ने दम कीता ते अल्लाह ने आराम दे दिता। पिंड वाले आंदे ने हुण लैना क्यों, कहंदा 40 बकरियां लैनियां ने। किनियां बकरियां? 40 बकरियां। अल्लाह साडे को कुकड़ी दे बै ना मौलवी नूं ओदा तवा लग जांदा है। 40 बकरियां लै लियां। हुण ज़हन च बाद च ख्याल आया भी पता नहीं ये जायज़ ने कि नाजायज़ ने, हलाल ने कि हराम ने। ना दुध पीता ना ज़बा करके गोश्त खादा। कहंदे ने मदीने वाली सरकार को पहला पूछ लीए ये जायज़ ने कि नाजायज़ ने। अल्लाह अकबर। अल्लाह ते मेरे नबी को लाए आके कहंदे ने सोहणिया दम करके 40 बकरियां लईयां ने, उन्हां रात नहीं सी रखिया, असां दम कीता है, उन्हां नूं सप लड़िया, असां दम कीता है, 40 बकरियां लईयां ने। सदके जावां मेरे नबी नूं फिक्र पै गई, सोहणिया पढ़िया की सही, दम भी ते बड़े ने ना। आप फरमाते ने ओए मेरे सहाबी पढ़िया की सही, दामी ते बड़े ने ना। ये भी ते दामी है ना। कड़कली कड़काली दुश्मन नू मंजे पा ली, कई दम करते ने। आप फरमाते ने मेरे सहाबी पढ़िया की सही, आ सुन जरा ध्यान नाल, ये बुखारी मुस्लिम दी हदीस है। कहंदा सोहणिया कोई मंत्र नहीं पढ़िया, कोई तंत्र नहीं पढ़िया, कोई जंतर नहीं पढ़िया, दम भी ते अजीब ही जीव ने। आंदा सोहणिया कली सूरत फातिहा ही पढ़ी सी।
کلی الحمد شریف ہی پڑھی سی آپ لکھوی اسے کر کے لکھ دینے نا سن ذرا دھیان نال فرمان دینے اوے فاتحہ کل بیماراں دارو فاتحہ کل بیماراں دارو تے دافع کل بلائی پڑھ پھوکے یا لکھ گل پاوے دیوے رب شفائی آپ فرماندے نے تینوں کس دسیا سی اے دامے کیویں تینوں پتہ لگیا کہ فاتحہ دامے آندا سونیا دنوں اٹھی میں الحمد شریف پڑھ کے دام کر دیتا آپ فرماندے نے فاتحہ واقعی دامے اللہ پاک نے اے دے شفاواں رکھیاں نے نا اے دے اللہ پاک نے شفاواں رکھیاں نے باقی مسئلہ یہ رہ گیا اے بکریاں جائز نے کہ ناجائز نے حلال نے کہ حرام نے میرے نبی فرماندے نے میرے صحابیوں جے تانوں انہاں دے حلال ہون چ شک لگدا ہے تے وچ سیر میرا بھی رکھ لو سبحان اللہ قرآن ہی قرآن پڑھ لا قرآن او بہنوں تسی بھی قرآن پڑھو ویرو تسی بھی قرآن پڑھ لو آ ویکھ لینا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ حضرت علی کہندے نے نی فاطمہ اج تیرے ابے کولے غلام آئی نا تیرے بابے کولے اج غلام آئی چل ایک ادھا غلام لے آئیے نا ایک دو غلام لے آئیے جڑا تیرا ہاتھ بٹا سکے کام کار تینوں کروا سکے حضرت فاطمہ علی مرتضیٰ دوویں چلے جاندے نے کتھے گئے نا بی بی عائشہ دے گھر چلے گئے اما جی فاطمہ اپنی ماں دے گھر چلی گئی نا اللہ اکبر اللہ تے صدقے جاواں میرے نبی کرے کوئی نہیں سن حضرت علی مرتضیٰ سیدہ فاطمہ مڑ کے آ گئیاں نا اللہ اکبر اللہ تے اب اللہ دے پاک پیغمبر تشریف لے آئے ساڈی اما جی کہندیاں نے سونیا اج تھی فاطمہ بھی آئی سی علی بھی آئے سن صدقے جاواں میرے نبی نو بیٹی نال اتنا پیار سی آپ فرماندے نے پتہ نہیں میری دھی نو کی لوڑ پے گئی فوراً میرے نبی دھی دے گھر چلے گئے اور بڑا پیار سی بڑا پیار دوپہر ایک دن بھوک لگ گئی تے میرے نبی فرماندے نے ابو بکر کولوں چل کے روٹی کھانے اگوں ابو بکر ترے آ رہے نے آپ فرماندے نے ابو بکر مینوں بھوک لگی سی میں تیرے والے چلے آواں ابو بکر آندے نے سونیا مینوں بھوک لگی میں تواڈے والے چلے آواں آپ فرماندے نے چل پھر عمر کولے چلیے حضرت عمر والے تر پے اگوں عمر ترے آندے نے دوپہرے آپ فرماندے نے عمر سانو تے بھوک لگی ہے اسی تیرے والے آ رہا سا عمر آندے نے سونیا مینوں بھوک لگی سی میں تواڈے والے آ رہا سی حضرت ابو بکر تے عمر دوویں نبی پاک دے سہرے لگدے نے اج میرا نبی سہریاں گھر چلیا ہے سبحان اللہ تیری لڑائی سہریاں نہ رہندی اج میرا پاک نبی سوریاں کرو روٹی خان دی گھر تے چلے ہیں پر ادھر بھی کوئی نہیں صدیق آندا ہے بیٹی کرو میں چل کے کھانا فاروق آندا بیٹی کرو میں کھانا چل کے نہ ادھر روٹی نہ ادھر روٹی اچھا چلو پھر ابو ایوب انصاری کولے چلی رضی اللہ جا ابو ایوب دی کنڈی کھڑکائی بیوی نے ویکھیا نا سرکار آ رہے نے بوا کھول دیتا بیٹھ گئے ابو ایوب پر باغ چ پھر رہے سن اللہ اکبر اللہ آواز دیتی ابو ایوب کارا قسمت جاگ پئی آج جگاں دا پیر پھر آ گیا ابو ایوب انصاری او سی جدے کر میرا محمد روز جاندا سی روز ناشتہ میرا نبی اتھوں جا کے کردا سی او ابو ایوب انصاری سی کہ نہ پیار اللہ کڈا قسمت والا ابو ایوب روزانہ سرکار جان تے ابو ایوب دا ناشتہ کھا کے آن ابو ایوب کہندے نے سونے اج تسی لیٹ آئے جے ناشتہ تا تیار کیتا سی پر بچے کھا گئے نے محبوبہ بہ جاؤ میں انتظام کرنا وا ہن پیار ویکھ لے کنا ہے بھج کے گئے باغ وچوں ایک کھجوراں دا گچھا توڑ کے لے آئے علامہ منذری نے ترغیب چ بڑی وضاحت دے نال لکھے آئی میرے نبی نو کہندے نے سونے تسی کھجوراں کھاؤ اپنی تھوڑی جی بھوک مٹھی کرو نا تے میں انتظام کرنا وا پیار دیکھ لے کنا ہے چھتی چھتی ایک بکری نو چھری پھیر دیتی ذبح کر دیتی بکری ادھی دا جناب سالن تیار کر دیتا اینا پیار ہے میرے نبی نال ادھی بھن کے سکی سامنے رکھ دیتی
روٹی سامنے پئی ہوئی ہے، سالن سامنے پیا ہے، بوٹیاں سامنے پیاں نے، صدقے جاواں میرے نبی نو ابو ایوب انصاری دے گھر بیٹھے ہاں تھی فاطمہ یاد آ گئی، آپ نے تھوڑیاں جنیاں بوٹیاں لیاں، تھوڑے جا روٹی دے ٹکڑے لے آپ فرماندے نے ابو ایوب آ میری تھی فاطمہ نو پہنچاؤ، او بھی اج کئیاں دناں دی بھوکی ہے، میری تھی بھوکی ہوے تے محمد نو روٹی کیویں لنگ سکدی ہے؟ اینا پیار مڑ گئی، بیٹی پیچھے چلے گا، کسی دی تھی نو دکھ نہ دیا کر، مت تیری تھی نو کوئی دکھ پہنچاوے، اور کسی دی بہن نو نہ ستایا کر، مت تیری نو کوئی ستاوے۔ آپ فرماندے نے تیے خیر تے ایسی اج گئے جے دوویں میاں بیوی تے چھتی نالی واپس آ گئے جے تے سیدہ فاطمہ بیٹھیاں نے بول دیاں کوئی نہیں، علی آندے نے سونیا میوں ہی لے کے گیا سی، گل وچ کیے؟ آپ فرماندے نے تیے گل کیوں نہیں کردی پئی، تی نالے نہ پیار، پیار دی وجہ کی ہے؟ بی بی خدیجہ دنیا تو جا رہیاں نے، میرے پاک نبی نو کہندیاں نے سونیا نبیا ہن میری بیٹیاں نال ماواں دا پیار بھی تُویں ہی کرنا ہے تے پیواں دا پیار بھی تُویں ہی کرنا ہے۔ آپ فرماندے نے بیٹی بول دی کیوں نہیں ہو پئی؟ گل کی ایک سیدہ فاطمہ اج کر کے اپنے ہاتھ پیاں وکھاندیاں نے، اپنے موڈے دیاں لاساں پیاں وکھاندیاں نے تے کہندیاں کی نے میری ماواں بہناں سن لو، میرے بھرا سن لو کی آندیاں نے 3 میلاں خوشا عثمان غنی دا تے جتھوں پانی میں پار لے آواں کرتا پاٹ گیا ہے موڈیاں تو ابا مشک جتھے میں چاواں، میں اس دفعہ عثمان غنی دا خوہ ویکھ کے آیا واں، مسجد نبوی تو کافی دور پہ جاندا ہے۔ اللہ اکبر اللہ، بیٹی فاطمہ کہندی ہے ابو جی 3 میلاں دور عثمان دے خوہ تو پانی بھر کے لے آنیاں، کچھ کرتا پاٹا ڈٹا سی حضرت، اور جتھے رگڑ مشک دی آوے اے بیٹیاں یارو پاک نبی دی عجب پوشاکاں پاوے، ابا پانی نو میں جد سر چاواں نت تازیاں ٹاکیاں لاواں، ادب و شرمو نال شرم دے میں پاسے ڈک دی جاواں، ابا جی عثمان دے خوہ تو پانی بھی بھر کے لے آنیاں، ابا جی چکی بھی چلانیاں، ابا جی حسن تے حسین نو بھی سنبھالنیاں، ابا جی علی دیاں بھی خدمتاں کرنیاں، یہ دے نال نال میریو بہنوں سن لو، فاطمہ فرماندیاں نے نال نال قرآن دے کئی سپارے بھی پڑھ جانیاں، کئی سپارے قرآن دے، میریاں بہناں کنے سپارے پڑھ دیا نے، ادھی رات تک جنہیں ٹی وی ویکھنے انہیں سپارے کی پڑھنے نے۔ اللہ اکبر اللہ، بھئی تسی انتظامیہ والے والے نہ ویکھیا کرو، ادھری توجہ رکھیا کرو، گل تاں بندی ہے، اثر بھی تاں ہی ہوندا بندہ دل لا کے گل سنے نا، بچیاں دی تے عادت ہے نا چڑی بھی پھڑ کے تو انہوں نے ویکھنا، سیانے بچے نہ بنیا کرو، اللہ پاک سیانے بنن دی توفیق عطا فرمائے۔ آدیاں نے ابا جی چھالے پہ گئے، اللہ تے عثمان دے خوہ تو نے پانی لیا لیا کے لاساں پہ گئیاں نے، آپ فرماندے نے بیٹی غلام تاں ہے گئے نے پر جڑے بندے جے مسیتے قرآن پہ پڑھ دے نے اصحاب صفہ انہاں دا میرے کولوں انتظام نہیں ہو سکیا، اللہ اکبر اللہ، اصحاب صفہ دا اجے میرے کولوں انتظام نہیں ہو سکیا۔ آپ فرماندے نے اے میری پیاری بیٹی رات نو جدوں اپنے بستر تے جائیں، وہ ایس ایچ او صاحب اپنی دیکھ بھال لی آ رہے ہیں، تسی گھبراؤ نا، کوئی ایسا مسئلہ نہیں، انہاں اسی محترم اوپرلے سپیکر بند کیتے نے، دیکھ لو جی، اس ساڑھے بھی سپیکر بند نے، آواز آ رہی ہے، بیٹھو چھوٹے بیٹھ جاؤ،
मोहतरम साढ़े स्पीकर भी तो बंद ने, उपरले नहीं चलाया, थले रख के चलाया, देख लो तुहाडे सामने। चलो आवाज और घट कर दो, बैठ जाओ, आवाज घट कर दो, असी थले रखे ने स्पीकर। हाँ बैठ जाओ भी, तुसी बैठ जाओ। अल्लाह करेगा स्पीकर ने रोले निबड़ जाएंगे इंशाअल्लाह। अल्लाह पाक के दुआ करो, अल्लाह पाक कोई ने आवाज घट कर दो, बिल्कुल घट कर दो, सिर्फ मजमे तक आवाज रहे भी। बैठ जाओ, असी तो उपरले स्पीकर बंद किए ने, देखो आ मजमे तक स्पीकर लाए ने थले भी, ज्यादा आवाज ना जाए। बैठ जाओ भी, बैठ जाओ, तुसी बैठ। अल्लाह पाक तुहाडी मुहब्बत कबूल फरमाए, तुहाडा आना कबूल फरमाए। हुण मजमे तक ते आवाज साडी जानी चाहिए, असी उपरले स्पीकर इस वास्ते बंद किए ने, चलाए नहीं। बैठ जाओ भी। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, मैं भाई चुप करो तुसी। अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने, ऐ मेरी प्यारी बेटी सैयदा फातिमा तुज़ ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा, अजे ते मेरे को गुलाम देन जोगी तौफीक नहीं, अजे ते ओ बंदे जड़े मस्जिद नबी च कुरान पै पढ़ते ने, जड़े मस्जिद नबी च असहाबे सुफा ने, उन्हां वास्ते इंतजाम नहीं हो सकिया। अल्लाह अकबर। अल्लाह आप फरमाते ने, ऐ मेरी प्यारी बेटी जदों तू कम्मा कारा तो फारग हो जाए, अपने बिस्तर ते चली जाए, आप फरमाते ने अपने बिस्तर ते लेट के 33 बार सुबहान अल्लाह पढ़िया कर, 33 बार अल्हम्दुलिल्लाह पढ़िया कर, 34 बार अल्लाह अकबर पढ़िया कर। ये वजीफा धीए तू कर लिया कर, सारे दिन दियां थकावटां अल्लाह दूर फरमा देंगे। असी अगले जुमे ना जी इस तो भी थले कर देंगे, तुसी बेफिक्र होकर जाओ इंशाअल्लाह। बैठ जा, बैठ जा तू, अब बैठ जाओ, बैठ जाओ। अल्लाह पाक तुहाडी मुहब्बत कबूल फरमाए। बैठ जाओ, अब बैठ जाओ, जज्बे च नहीं आईदा, बैठ जाओ। हाँ अब तुसी जुमा नहीं पढ़ना, खराब करना जुमा, कम अज कम बैठ जाओ। अब बैठ अल्लाह बैठ जाओ, चला देने, बैठ जाने, बैठ जाओ। मैं SHO साहब नूं अगे भी दरखास्त की सी भी इन्ने बंदे काबू नहीं आने, ते तुसी जान के साडा माहौल खराब कर दो। हाँ बैठ जाओ भाइयों जी, भाइयों ज्यादा स्पीकर नहीं चलावांगे। ये SHO साहब जान के साडा मजमा खराब करना चाहते हैं, ये साडी ताकत देखना चाहते हैं, आवाम की ताकत, ते मैं उन्होंने के फिर इल्तमास करांगा भी वो साडे नाल अच्छा ही सलूक करें। बैठ जाओ साथी सर, ऊपरले स्पीकर बंद कर दो, थल्ले चला दो, बंद कर दो। तो अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया भी बैठ जाओ, बात कर लेने, थल्ले वाले चलाओ, सिर्फ ऊपरले नहीं चलाए। कानून असा हाथ च नहीं रहना, उन्हें अगर लै लिया तो उन्हों की मर्जी, उन्होंने साडा मजमा खराब करने की कोशिश की, अल्लाह पाक उन्होंने जज़ा खैर देवे। अल्लाह अकबर। अल्लाह तो बात दूर चली गई। अल्लाह दे पाक पैगंबर ने अपनी प्यारी बेटी हजरत फातिमा तुज़ ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा नू फरमाया, ऐ मेरी प्यारी बेटी रात नू न जदों तू अपने बिस्तर ते जाए, आप फरमाते ने 33 बार सुबहान अल्लाह पढ़ लिया कर, 33 बार अल्हम्दुलिल्लाह पढ़ लिया कर, 34 बार अल्लाह अकबर पढ़ लिया कर। आप फरमाते ने, ए मेरी प्यारी बेटी सारे दिन दियां अल्लाह तेरियां थकावटां भी दूर फरमा देंगे, सारी रात इबादत च गुजरेगी। अल्लाह पाक सानू भी पढ़न दी तौफीक अता फरमाए। और मैं आखिरी गल करके खुतबा खत्म कर लगा, तवज्जो करो भाई दोस्तों, बैठ जाओ। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया, एक दिन सहाबा च मेरे नबी बैठे सन, आप फरमाते ने मेरे सहाबियों बैठ जाओ, मैं अज कुरान करीम दे तुहानू 10 पारे सुनाने ने। सहाबा बैठ जाते ने, अल्लाह दे पाक पैगंबर तशरीफ फरमा ने, सहाबा बैठ जाते ने। बैठिया बैठिया मेरे मुस्तफा ने फरमाया, मेरे नबी ने पढ़िया, कुल हुवल्लाहु अहद
اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ آپ باتاں کرتے رہے، باتاں کردیاں اللہ دے پاک پیغمبر چلے گئے۔ صحابی کہندا سونیا تساں تے وعدہ فرمایا سی میں قرآن پاک دے 10 پارے سناواں گا، 10 پارے نہیں سنائے۔ آپ فرماندے نے کیا میں تانوں سورہ اخلاص نہیں سنائی، قل شریف نہیں سنایا؟ آپ فرماندے نے جڑا بندہ قل هو اللہ احد اے پوری سورت ایک وار پڑھ لیندا ہے، اللہ پاک اونوں 10 سپاریاں جنہ ثواب عطا فرماندے نے۔ 2 وار پڑھے 20 پارے، 3 وار پڑھے 30 پارے، 10 وار پڑھے سونے چاندی دیاں اٹاں دی ایک کوٹھی بن جاندی ہے۔ 100 وار پڑھ لے اللہ پاک 60 سالاں دی زندگی دے گناہ معاف فرما دیندے نے۔ اے بھائیو قرآن ہے، ادھر پیار کرو گے دنیا بھی سمر جائے گی، اگلا جہان بھی سمر جائے گا۔ ساریاں کتاباں اس مہینے چ نازل ہوئیاں نے، تورات بھی، زبور بھی، انجیل بھی، ابراہیمی صحیفے بھی اور قرآن بھی اللہ پاک نے اس مہینے چ نازل کیتا ہے۔ دعا کرو اللہ اور رات قسمت فرما دے، انشاءاللہ وہ رات قسمت چ ہوگی نا، دنیا بھی بن جائے گی، اگلا جہان بن جائے گا، زندگی دے اللہ سارے گناہ معاف فرما دیں گے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔